بہت زیادہ اے۔ 8000 روپیہ کرایہ کہہ رہے نیں اور 20,000 روپیہ جی۔ ماشاءاللہ جی، دلیا گل چکیا اے، بس تھوڑی گڑ چ پانی پا کے نا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ ایک بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کے کام ہو گئے، روٹین ہو گئے، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو جو بہن بھائی پریشان، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے، اللہ تعالیٰ میری پریشانی وی دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تے اللہ تعالیٰ ندیم نوں جلدی جلدی تندرستی، لمی زندگی عطا کرے، بچیاں سر تے سلامت رکھے، آمین۔ تے جی ایسے دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ اور صبح the time اے، نماز ماشاءاللہ پڑھ لئی اے میں۔ اور میں کہیا میں بنانی جی ناشتہ، اج بچیاں نوں ٹیوشن وی جانا اے۔ ماشاءاللہ جی چاہ پکن واسطے رکھ تی اے، قہوہ پکدا پیا اے۔ اور دودھ پانے، دودھ ہوندا رات دا وی کڑھیا ہویا، گرم کر کے رکھی دا، خراب نہ ہو جائے۔ فیر زیادہ وی چاہ دودھ پا کے نا فیر پکائی دی نہیں اے، کالی بندی اے، کہ تازہ نہیں نا ہوندا دودھ۔ اس واسطے قہوہ اچھی طرح پک جاندا اے، فیر دودھ پا کے اور تھوڑی جیہی چاہ پکا کے اور نیچے لاہ لئی دی اے۔ ماشاءاللہ جی چاہ بن گئی اے اور گیس جی ہلکا ہلکا آ رہیا، روٹی بنانی اے اور میں کہیا تیز ہوئی جاوے۔ دودھ پا تا سی میں اور میں آٹا وی گن کے رکھ لیا اے۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ آٹا گن کے رکھ لیا۔ میں کہیا تھوڑی کو دیر ٹھہر جائے گا نا، فیر روٹی سوہنی بندی اے، کیونکہ آٹا اے سفید اور زیادہ اسے ٹائم گن کے پکاؤ نا، روٹی نہیں صحیح بندی، روٹی پھٹ جاندی اے۔ اور بچے کہہ رہے سی، "مما، اج اسی نا کیک نہیں کھانے چاہ نال، اج روٹی بنا دیو تسی، کنے دن ہو گئے کیک کھا رہے آں، پاپے کھا رہے آں۔" چلو میں کہیا تہانوں روٹی بنا دینی آں۔ اماں جی بنانے لگی ہے روٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، میں نا توا دھون گئی سی، توا دھو کے لے کے آئی سی اور آٹا ذرا ٹھہر گیا اے۔ اور میں کہیا ہن پیڑے بنانے آں جی، ایہہ دیکھیں۔ اور گھیو نہیں سی ہے، گھیو ختم ہویا سی، فیر تھوڑا جیہا گھیو منگوایا سی۔ چلو میں روٹی تے بنائیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماشاءاللہ روٹی بندی پئی اے۔ ایہہ پہلی روٹی توں اپر پائی اے، پک چلی اے۔ اور بچیاں واسطے کیوں ناشتہ ہو گیا تیار اور منیب صاحب بیٹھ گئے، اقرا وی آ رہی اے جی۔ ایہہ صبح دا ناشتہ۔ آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے ناشتہ کرنا اے ساڈے نال۔ لو منیب، چاہ لو۔ اللہ جی، ناشتہ کر لیا سی اور منیب ہن نہا کے آیا اے اور کپڑے چینج کردا پیا اے اور ٹیوشن the time ہو چکیا اے اور بچے ماشاءاللہ جا رہے جی اج ٹیوشن، چھٹیاں ختم۔ ہاں جی، چھٹیاں ختم۔ چلو فیر کرو تیاری اور سر چ کنگھی کرو۔ ہاں جی، تہانوں بیگ کڈھ کے دینی آں میں۔ ایہہ وی تیار ہو گیا اور اقرا وی تیار اے۔ اقرا، تیار ہو؟ ہاں جی، تیار۔ چلو فیر چکو بیگ اور جی چلو ٹیوشن۔ ماشاءاللہ جی بچے گئے ٹیوشن اور میں وی گھر دا کم کر لیا، جھاڑو وی لا لیا اور برتن وی دھو لئے۔ دیکھو جی، برتن دھو کے لے کے آئی سی میں اور میں چھکے چ رکھن ڈئی سی۔ میں کہیا وی بہن بھائی نال شیئر کردے آں جیہڑا کم کیتا اے گھر دا۔ بچیاں نے جانا جی تقریباً 11 وجے، اونی دیر میں کہیا میں اپنا کم نبیڑ لینی آں، فیر جیہڑا کوئی کم ہوئے گا فیر کر لاں گے۔ دلیا ماشاءاللہ بھج گیا اے جی اور میں بنا رہی ندیم واسطے دلیا۔ کدی دلیا بنا دئی دا، کدی کھچڑی بنا دئی دی آ، کدی کوئی سابو دانہ وغیرہ ایویں بنا دئی دا وا۔ اور اج میں کہیا بنا کے دینے آں جی گڑ والا دلیا۔ پائیا گڑ منگایا اور پائیا منگایا جی میں دلیا۔ اچھا، گڑ بڑا سفید جی، چٹا گڑ۔ ایہنوں کٹ لواں گی نا، ایہدی چاہنی الگ بناواں گی۔ اور تے دلیا بھن کے ایہہ چ پا دینی پانی، ایہہ پکدا رہے گا، ذرا ادھا گل جائے گا، فیر چاہنی بنا کے وچ پا داں گی۔ تے دلیا ہو جائے گا تیار۔ بھج گیا اے، ہن میں کہیا پانی پانے، بسم اللہ الرحمن الرحیم۔ اور ہن ایہنوں پانی ذرا کھلا پا دیواں گے نا، ذرا پکدا رہے گا، اچھی طرح گل جائے گا۔ تے چاہنی بنا کے پا داں گے۔ ماشاءاللہ جی، دلیا گل چکیا اے، بس تھوڑی جیہی کسر رہ گئی اے۔ اور ادھر بنائی اے جی میں گڑ دی چاشنی۔ ایہہ دیکھو، گڑ چ پانی پا کے نا تھوڑا جیہا کولے چ میں اپر رکھ تا سی، اوہدی چاشنی بن گئی اے۔ کیونکہ اوویں میں تاں نہیں پایا وی گڑ دے وچ ہوندا اوہ کچرا، کوئی تیلے وغیرہ، تے ایویں وچ چل جان گے۔ اس واسطے میں الگ ای چاہنی بنا لئی سی، چاشنی، اور ہن میں وچ پا داں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پون لواں گی نا، کوئی تیلا وغیرہ کوئی ہوئے گی نا چیز، اوہ نکل جائے گی۔ اور مٹھا فیر ایہہ وی ایویں حل ہو جائے گا۔ چینی تے ایہہ وی اوویں پا دئی دی اے، ایہدا ذرا پانا ذرا ہور طریقے دا اے۔ ماشاءاللہ جی، دلیا تیار ہو چکا ہے، یہ دیکھیے، اور منیب بیٹھ گیا ہے۔ ہاں جی۔ اور ندیم نوں میں دے تا سی، اوہناں نے کھانا کھا لیا اے۔ دلیا بنایا سی اوہناں واسطے۔ اک تے مکھی بہت اے، پتا نئیں موسم اے ایس واسطے بہت زیادہ اے۔ اور اوہناں نے کھا لیا سی، کھا کے اور میڈیسن وی کھا لئی اے۔ منیب کہندا، "مما، مینوں وی دے دیو، میں وی کھانا اے جی۔" میں کہیا، "تسیں وی کھا لو۔" ویسے وی تے گڑ والا دلیا مزیدار بندا، کرارا بندا اے۔ تے کھاؤ جی۔ بڑی گرمی اے باہر تے، بہت زیادہ گرمی۔ باہر جاؤ تے پتا لگدا، گھر بیٹھے آں، فیر وی پکھے تھلے بیٹھے آں۔ باہر نکلو، پتا لگدا انی پانی دی بھڑاس اور گرمی، اور ذرا وی ہوا نئیں چلدی۔ میں گئی سی جی مکان دیکھن، مکان دا پتا لگا سی کل دا، اور میں کہیا اج دیکھ کے تے آواں مکان کتھے کو ہے، تھوڑا کو دور اے ایتھوں۔ اور جی کمرہ اور برانڈا اے اور صحن اے، لیکن کرایہ بہت زیادہ اے۔ 8000 روپیہ کرایہ کہہ رہے نیں اور 20,000 روپیہ ایڈوانس کہہ رہے نیں۔ میں کہیا وی تے کوئی ایڈوانس تے گھٹ کرو چلو۔ کہندا نئیں باجی، ایڈوانس 20 لینا وا اور 8000 کرایہ وا جی۔ ایتھے بھرنے آں 7500، اگے ودھ گیا۔ بس جتھے اسیں مکان لواں گے نا، کوئی وی جتھے ہونا نا مکان، 500، 1000 اوہناں ودھانا ای ہوندا۔ اور میں کردی پئی سی دودھ گرم، مینوں یاد آ گیا، صبح دودھ گرم کیتا سی، دوبارہ کیتا نئیں اے۔ گرمی بہت زیادہ وا، وی ساڈی کیہڑی فریج اے، چلو بندہ گرم کر کے فریج چ رکھ لوے۔ تے میں کہیا گرم کر لواں، خراب نہ ہو جائے، فیر پانی چ رکھ لواں گے۔ اور اوس مکان چ گیس وی نئیں ہیگا، لکڑاں بالنیاں پینیاں جی، لکڑاں وی مہنگیاں ہون لگیاں نیں۔ اور ہمسائے وی نئیں دیندے، اگر کسے دے گھر ہویا وی تے، اگر دیندے وی آ تے کہندے سارا بل تسیں بھرو، کیونکہ اگے میں دو تن مکاناں چ رہ کے آئی آں اور وی اوہناں دا بل وی میں ای بھرنا جی مالکاں دا۔ ایہہ دیکھو کہ کرائے دار کرایہ بھردے نیں تے ہن تہاڈا بل وی بھرو، اپنا تاں اسیں بھرنا ای آ، اسیں اوہناں دا بل وی بھرنا اے، جنا وی آؤنا بہتا تھوڑا۔ تے چلو گیس دی سانوں سہولت آ، سردی آ بھاویں دو ٹائم تے چلو آندا ای اے، لیکن ایہہ اے وی گیس نئیں اے، کرایہ وی 8 اے۔ میں کہندی گھٹ تے مل جاوے مکان، ایتھوں نالوں کرایہ گھٹ ہو جاوے، لیکن دیکھو کوئی ہور دیکھدے، کوئی سستا جیہا اگر مل جاوے۔ منیب واسطے تاں میں دلیا بنا لیا سی، ہن میں سوچن ڈئی آں کہ سالن کی پکاواں اپنے واسطے، اوہناں نے دلیا کھا لیا سی۔ اور سوچدی پئی آں یا فیر کوئی دال لیا کے بنا لواں۔ چلو ایہہ وی آٹا گن کے روٹی بنائی اے، فیر دیکھدے آں کی پکانا جی۔ تو جی اسیں ایتھے کردے اپنی ویڈیو the and, فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔